سال بعد طلوع ہوندا سی مازاق دے کاجل والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم وہ تارے دی خوبی یہ وے غروب ہون تو بعد جس ویلے طلوع ہوندا سی وہ 70,000 سال بعد چڑھدا سی پھر ڈوب جاندا ہے پھر 70,000 سال بعد چڑھدا سی پھر وہ غروب ہو جاندا سی ڈوب جاندا سی پھر 70,000 سال بعد طلوع ہوندا سی یہ مازاق دے کاجل والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میں او تارے نو 72,000 وری ویکھے آئے سارے بولو سارے بولو سارے بولو میں او تارے نو 72,000 وری ویکھے آئے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم مسکرا پے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جبریل جڑا تارا تو ویندا رہیا ہے پتہ ہے او ستارہ کون ہے سونیا تسی جانو تہاڈا رب جانے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَعِزَّتِ رَبِّ أَنَا ذَلِكَ الْكَوْكَبُ جڑا ستارہ ویندا رہیا ہے مینوں اپنے رب دی اے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات دی اللہ اکبر یا رسول زندہ باد زندہ باد کون سی اس ویلے یا خدا سی یا نور مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سی یا رب العالمین سی یا رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم سن یا احد سی یا نور احمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سی بس احد سی یا احمد سی اے کل پسارا کل پڑیا بس احد سی یا احمد سی مل کے ذرا سارے آکو بس احمد سی یا احمد سی بس احمد سی یا جے نہیں پروگرام تے بس کریے آئیڈے پڑے بیٹھے نے کہ بالکل او دریا دے کنارے آئے ہو پیاسے ہی ٹوٹ جانا دریا دے کنارے بندہ پیاسا روے تے پیاسا ہی ٹور جے تے آنٹی کوانی تے تانے مار دینا وہاں دے اللہ کھوڑے دریا سکا سی بزرگانو معافی بچیاں نو معافی کو بیمار ہے اللہ انہوں صحت دے انہوں بھی معافی جدہ نیکی نو نام دل کرے انہوں بھی معافی بعض دفعہ نہیں بندے نیکی نو طبیعت مندی انہوں بھی چھٹی ہے تے جڑا تھکا بیٹھا ہے انہوں بھی چھٹی ہے تے جڑا کار دے کماں تو جان چھڑا کے مسیطے آیا انہوں بھی چھٹی ہے اچھیاں کرانو چھٹی ہے باقی جنہیں ذکر کرنا ہے اپنے نبی صلی اللہ علیہ وسلم دا وہ ذرا میں تسلی دے دے پیسی تیرے نالا ہاتھ صرف ہو چکے مسیطے جنہیں پڑھنا ہے بس میں بھی ذوق والا بندہ تے ذوق لینا چاہنا ہاں بھائی ٹھیک ہو سب ٹھیک ہے فضا ذرا گونجے مل کے ذرا آنکھوں پاس احد سی یا احمد سی پاس احد سی یا احمد سی پاس احد سی یا احمد سی اے کل پسارا کل پڑیا اے کل پسارا یہاں اے کل یہاں جی اے کل پسارا کل پڑیا یاراں دیاں گلاں یار جانن یاراں دیاں گلاں یار جانن آدم تے پیارا کل پڑیا آدم تے پیارا یا جی آدم تے پہ سب آکھو جنہاں نے وعدہ کیتا ہے اپنے نبی صلی اللہ علیہ وسلم دا ذکر کرنے واسطے بس اے آدم تے پیارا یا جی آدم تے پیارا آدم تے پیارا کل بنیا آدم تے پیارا کل بنیا پھر گلاں نے
کن تو پہلے دیاں اجے کون بھی نہیں سی اجے کون بھی نہیں سی کون فیکون اجے کون بھی نہیں سی ایک گلاں نے کون تو پہلے دیاں ایک گلاں نے کون تو پہلے دیاں وہ پہلے دیاں گلاں نے کون تو پہلے دیاں وہ کن دات اشارہ کل پڑیا کن دات اشارہ کن دات اشارہ کل پڑیا کن دات اشارہ جی آدم تے پیارا آدم تے پیارا کل بنیا آدم تے پیارا جی آدم تے پیارا اے نور جنہیں کھلیا انہیں بھی نور آکھیا ہے جدے والا ہے انہیں بھی نور آکھیا ہے جڑی ذات تشریف لے آئی ہے انہیں بھی نور فرمایا ہے اول ما خلق اللہ نوری میری ذات ہوئے جدا نور اللہ نے سب تو پہلے تخلیق فرمایا میرا نور باقی جو بنیا ہے میرے آقا دے نور دے وچوں بنیا ہے بولو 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 جو بنے یا جابرو ان اللہ خلق قبل الاشیاء نورا نبی کا من نورے ہی اے جابر اللہ نے ساریاں چیزاں تو پہلا تیرے نبی دے نور نو اپنے نور دے فیض وچوں پیدا کیتا ہے پیدا فرمایا ہے تیاؤ اممہ آمینہ رضی اللہ تعالیٰ عنہ کو پوچھئے جڑا تواڈے ویڑے آیا ہے وہ کنیاں شانہ دے نال آیا ہے حضرت سیدہ آمینہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے آخری رات دی لگا گال کرن جس رات دے اندر نور پیر دا بیلا آیا جس رات دے اندر نور دیاں گھڑیاں آئیاں جس رات دے اندر او پر کیف ساتا آئیاں نے جنہ گھڑیاں دے اندر جنہ لمحیاں دے اندر میرے تواڈے آقا صلی اللہ علیہ وسلم اس کائنات دے جلوہ گر ہوئے نے تشریف لے آئے نے حضرت سیدہ آمینہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے میں کمرے دے اندر بیٹھی ہوئی ہاں آج آخری رات سارے دن لنگ گئے ساریاں شاماں لنگ گئیاں ساریاں راتاں گزر گئیاں ساریاں دوپہراں لنگ گئیاں ساریاں صبح لنگ گئیاں لیکن آج آخری رات جس رات میلاد دے لمحے آن والے نے اماں جی فرما دیا نے میں اپنی گردن نو جھکا کے بیٹھی ہوئی ہاں میرے کل جناب شفا بیٹھیاں نے حضرت فاطمہ بیٹھیاں نے میں انتظار کر رہی ہاں کوئی ایسیاں تائیاں آ جان جڑیاں آ کے میرے نہ تامن کرن میرے نہ لا کے مدد کرن اس میلاد دے ویلے تے ولادت دے ویلے اماں جی فرما دیا نے میں اپنی گردن اٹھائیے میں ویکھیا کیے میرے کمرے دا دروازہ آپ ہی کھل گیا مزہ لو ملا سن کے میرے کمرے دا دروازہ یا پہ کھل گیا ہے ایک ہون والی بی بی اندر آئی ہے پھر دوجی اندر آئی ہے پھر تیجی اندر آئی ہے پھر چوتھی اندر آئی ہے ایک آئی آکے میرا سر دبان لگ پئی ہے دوجی آئی میرے کندھے دبان لگ پئی ہے تیجی آئی میری کمر دبان لگ پئی ہے چوتھی آئی میرے پیر دبان لگ پئی ہے میں پوچھیا نہیں ہون والی ہو میں توانوں جان دی نہیں میں توانوں سنجان دی نہیں میرا تواڈا تعارف کوئی نہیں تسی میرے علاقے دیاں نہیں میرے قبیلے دیاں نہیں میرے محلے دیاں نہیں میرے پنڈ مکے رہن والیاں نہیں تو میریاں آنڈنا گوانڈنا تے پڑوسنا نہیں نی تواڈے قد لمبے نے لباس سرباں والا ہے نی دسو تسی کون ہو جڑی اماں جی پہلے تشریف لے آئیاں نے فرماندیاں نے اے آمینہ فکر نہ کر نی آمینہ گھبرانا میں تیری اماں حوا آ گئی
میں تیری اماں بولو حوا آ گئیاں جڑیاں دوجے نمبر تے آئیاں نے اے فرعون دی بیوی جناب آسیہ آ گئیاں نے جڑیاں تیجے نمبر تے آئیاں نے ابراہیم علیہ السلام دی زوجہ حضرت سارہ آ گئیاں نے جڑیاں چوتھے نمبر تے آئیاں نے عیسیٰ علیہ السلام دی اماں جان حضرت سیدہ مریم آ گئیاں نے رضی اللہ تعالی عنہن اجمعین پوچھیا نہیں آن والیو تسی کیڑے کم واسطے آئے ہو خیر اس ویلے آئے ہو کی مقصد ہے تواڈے آن دا اما حوا جواب دے دیا فرما دیا نے اے آمینہ دل چھوٹا نہ کر نیامنا کم نہ کر نیامنا گھبرانا اسی مائیاں بن کے نہیں آیا اسی تیرے لال دیا دائیاں بن کے آ گئی ذرا سارے بولو ہاں سبحان اللہ جیڑی کو شاید جسم نہ لے گئی میں دسیا بھی ساڑا فلانا سپیڈ پارٹ لے گیا نالو پچھلے دنے میچ نہیں ہوئے نے پاکستان کو 3-4 میچ ماشاءاللہ جیتے ہیں تے چوکا چکا لگتا ہے تو کی کر دے تو پتا جی خوشی ہوندی ہے کہ نہیں کہ اپنا وطن جیت دے پیا بولو تے پھر کر دے ہو بازو کھڑے پھر اونچی اونچی نعرے بھی مار دے پاکستان زندہ باد تے جے پاکستان دی اتنی محبت ہے تواڈے دل وچ تے سرکار مدینہ صاحب سے محبت کتنی ہوئے گی سونے دیا شانہ سن کے پھر بندہ بالکل ہی چپ کر رہے تے پھر تسی یار بندے سیانے ہو گوندل ہو تے گوندل تے بڑی شے ہوں ساڈے علاقے بھی گوندل ہے وہ تے بڑا سندے نہیں بھی جو سنن دا حق ہوندا نہیں ٹھیک ہے تم ہی ایم پی ہیں اتھوں دا یہیں دے درویش ہر محفل چندے نے اور انہاں دی وجہ تو کئی باری محفل قبول بھی ہو جاندی ہے ہاں انہاں نوں ایویں نہ جانیا کرو انہاں دی وجہ تو کئی باری محفل قبول ہو جاندی جے سنو بولیے ذرا سبحان اللہ اچھی آواز نہ آکھو سبحان اللہ باواز بلند بولو سبحان اللہ بار بار نہیں خواہیدہ ہوندا ایک باری کہہ دینا کافی ہوندا اپنے اللہ دا نام لینا میرے سر احسان نہیں کرنا اماں جی فرما دیا نے نیام نہ فکر نہ کر اسی مائیاں پڑھ کے نہیں آیا اسی تیرے لال دیاں بولو اسی تیرے لال دیاں اسی تیرے لال دیاں دائیاں بن کے آ گئی آواں اماں جی فرما دیا نے میرے اللہ نے میریاں اکھاں دے اگوں سارے پردے اٹھا دیتے سارے حجاب اٹھا دیتے میں تین چنڈے لگے وے کے ایک مشرق تے لگا ہویا ہے ایک مغرب تے لگا ہویا ہے ایک بیت اللہ شریف دی چھت تے لگا ہویا ہے یا رب العالمین اینی دور ملا دے چنڈے کیوں لوائے نہیں فرمایا اس واسطے لوائے نے کائنات والیاں نوں پتہ لگ جائے اے آن والا تواڈے ورگا نہیں اے دی بادشاہی مشرق اندر بھی ہے اے دی بادشاہی مغرب اندر بھی اے کوئی عام نہیں ہوندا پیا بلکہ لقد جاءکم رسول اے تے بڑیاں شاناں والا رسول آ گیا یہ بڑیاں عظمتاں والا بڑے مقام والا بڑی رفت والا رسول آ گیا ہے رحمت للعالمین شفیع المذنبین صلی اللہ علیہ وسلم دی تشریف آوری ہے اماں جی فرما دیا نے میں سفید رنگ دیاں چڑیاں ویکھیاں جنہاں دے پر یقوت دے نے چنجاں زبرجد دیاں نے اپنیاں بیگانیاں معتبر کتاباں وچ یہ ساریاں گلاں موجود نے جڑیاں میں پیش کرنا وا پیا یہ سفید چڑیاں نے فرماندیاں نے اندر واڑائیاں انہاں نے آ کے میرے کمرے نو ٹھک لے آئے میرے کمرے نو ٹھک لے آئے فرماندیاں نے اماں جان فرماندیاں نے پھر وہ باہر نکل دیاں نے باہر نکل کے بنیرے پیندیاں نے پھر کدی گھر دے پھیرے لاندیاں نے چوں چوں دی بولی بول دیاں نے اے چڑیاں دی بولی چوں چوں ہے اے چڑیاں کی آندیاں ہون گیاں میرے آقا صلی اللہ علیہ وسلم دی آمد دیاں ایک دوجے نو مبارکہ دے دیا ہون گیا اللہ یار
ایک دوجے نو مبارکاں دیندیاں ہونگیاں. محمد علی ظہوری قصوری رحمت اللہ علیہ انہاں چڑیاں دا ترجمہ کر دے آندے نے ایک دوجے نو مبارکاں دیندیاں کی آندیاں ہونگیاں نی سیو نی اج دے وہ ودائی نی سیو نی اج دے وہ ودائی نی اج آیا ساڈا مدنی ماہی پیر انوکھڑا آیا نبیاں دا پیر آیا نبیاں دا پیر آیا نبیاں دا پیر تے آندیاں ہونگیاں نی سیو نی او ہادی آیا حق دی کرنے منادی آیا پیر انوکھڑا آیا نبیاں دا پیر آیا نبیاں دا پیر آیا نبیاں دا پیر. اماں جی فرما دیا نے میں ویکھے آئے وے ان رات جا رہی ہے جا رہی ہے تے دن آ رہا ہے تارے جا رہے نے اجالا آ رہا ہے عندہ طلوع الفجر سپیدہ سحر نمودار ہوندہ پیا ہن اسلم ولادت دے آثار ظاہر ہون لگ پئے نے. فرماندیاں نے ایک دائی میرے سجے بہ گئی ہے ایک دائی میرے کھبے بہ گئی ہے ایک دائی میرے اگے بہ گئی ایک دائی میرے پیچھے بہ گئی. اماں جی پھر کی ہویا ہے فرماندیاں نے اسلم میں ویکھے آئے وے ادھروں تارے ٹر گئے نے ادھروں چڑیاں بول رہیاں نے میلاد دے چنڈے لہرا رہے نے ایک مشرق تے لہرا رہا ہے ایک مغرب تے لہرا رہا ہے ایک بیت اللہ شریف دی چھت تے لہرا رہا ہے. فرماندیاں نے میں ویکھے آئے وے خارجہ منی نور میرے وچوں نور دا ظہور ہویا میرے وچوں نور دا ظہور ہویا ہے. اماں جی کنہ فرماندیاں نے اضاءت لہو قصور شام ملک شام دے محل روشن ہو گئے نے بولو بولو ملک شام دے محل روشن ہو گئے نے. حضرت سیدہ آمنہ نبی نہیں غیر نبی نے بند کمرے وچ بہ کے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے نور دے وسیلے نال سینکڑا میل دور ملک شام دے محل ویکھ سکدیاں نے. اگر نور والا نبی آپ ہی ویکھے تے کوندل دور تے کوئی نہیں جی دور تے کوئی نہیں. محبوب پیدا ہوئے سرکار دنیا تے آ گئے اماں آمنہ دی گودی وچ آ گئے بے کساں دے کس آ گئے بے بساں دے پاس آ گئے بے سہاریاں دے سہارے آ گئے بے چاریاں دے چارے آ گئے یتیماں تے بیوہ دے سر تے شفقت دا ہاتھ رکھن والے آ گئے رحمت کائنات آ گئے محسن کائنات آ گئے جانے کائنات آ گئے حبیب کائنات آ گئے محبوب کائنات آ گئے نے. جڑے روندے سن انہاں دا رونا بند ہو گیا انہاں دیاں چہریاں تے مسکراہٹاں آ گئیاں نے.
وہ لوگ جڑے بچیاں نو زندہ ترگور کردے سن وہ کم مک گیا ہے کیوں بچیاں نو عزتاں دین والا نبی آ گیا ہے پیو بچی نو غیرت دا مسئلہ بنا کے عزت تے حیا دا مسئلہ بنا کے زندائی کنویں وچ سٹ دیندا سی یا قبر وچ دفن کر کے مٹی پا دیندا سی نبی کریم صلی اللہ علیہ وسلم آ گئے بچیاں نو عزتاں مل گئیاں غم انہاں ماواں دے مک گئے جڑیاں روندیاں رہندیاں سن ہائے ساڈی بچی میں ایتھے آنا وا کہ غم کے بادل چھٹ گئے ابرے بہاراں چھا گیا غم کے بادل چھٹ گئے ابرے بہاراں چھا گیا سارے میرے نال شامل ہو کے آکھے آجے مومنو خوشیاں مناؤ کملی والا آ گیا سارے مل کے آکھو ذرا مومنو خوشیاں مناؤ کملی والا آ گیا مومنو خوشیاں جنہاں نے وعدہ کیتا سی اسی تیرے نالے ذکر دے اندر شامل ہاں انہاں نو میری دعوت ایڈے سادے نہیں پڑھے لکھے لوگ سوکھا جا جملہ ہے مومنو خوشیاں مناؤ کملی والا آ گیا مومنو خوشیاں مناؤ غم کے بادل چھٹ گئے ابرے بہارا چھا گیا مومنو خوشیاں مناؤ کملی والا آ گیا مومنو خوشیاں پانچ وری پڑھنا جے پائنتن پاک دے نا دے پانچ وری سینے دا ٹیلا کے پڑھنا جے مومنو خوشیاں کملی مومنو خوشیاں مناؤ کملی مومنو خوشیاں مناؤ کملی وما ارسلناک الا رحمت للعالمین مومنو خوشیاں مناؤ کملی والا آ گیا فلو انہم اذ ظلموا انفسہم جاؤک مومنو خوشیاں مناؤ کملی والا عزیز علیہ معنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم مومنو خوشیاں مناؤ کملی قد جاءکم من اللہ نور مومنو خوشیاں مناؤ کملی پھر سن لو غم کے بادل چھٹ گئے ابرے بہاراں چھا گیا لو جی غم دے بادل بھی چھٹ جانا ابرے بہاراں بھی چھا جائے تے بندہ پھوڑی پا کے بہ جائے وہ بڑا افسوس ہوا بڑا دکھ ہویا وہ میں کیا جیلوں چھڑان والا جدوں آ جائے وہ افسوس کریدا اجے 5 لتر ہی بجے ہون تھانے چ تے جان چھڑان والا آ جائے پھر کوئی پھوڑی ہوندی ہے
نہیں پھر تو دا شکریہ ادا کری دا بس محفل میلاد اسی شکریہ واسطے کرنے جہنم تو چھڈان والی سرکار آ گئے جی تے بڑا ہی بد نصیب بندہ ہوندا ہے جدی 5 لیٹر جان چھوڑ جے تے باہر محلے جا کے آکھے میں 6 مہینے آپ بھی تے آ ہی جانا جی انہیں کیڑا کو سان کیتا آ گیا اور تینوں سان دا نہیں پتا بھی کنا سان ہویا ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اللہ نے احسان کیتا ہی مومنہ ہوتے ہوئے انہاں دے وچ اپنا عظمتاں والا رسول بھیجیا ہے عظمتاں والا رسول بھیجیا ہے وہ جڑیاں دائیاں آئیاں سن حضرت اماں آمنہ رضی اللہ تعالیٰ عنہ نو مبارک دین لگی ہیں توجہ ہے جی کرنی ہے جی آدھا گھنٹہ اور آخری نہیں میں جی جیونا ہے جی اللہ زندگی تھانوں بھی دے مینوں بھی دے جی آخری رات کیوں توجہ بھائی وہ کہنے لگی ہیں آمنہ مبارک ہوئی ایڈا سونا بولو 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 آمنہ ایڈا سونا فرمایا تساں ایڈا سونا کدی نہیں ویکھیا کتے انہاں کہا نا نہیں آمنہ سانو اے دی قسم بولو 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 سانو اے دی قسم ایڈا حسن و جمال دا پیکر اساں کدی نہیں کتے ویکھیا اساں کدی نہیں ویکھیا ہن بولے تاجدار گولڑا فیضان پیر سیال لجپال اعلی حضرت گولڑوی پیر سید مہر علی شاہ رحمت اللہ تعالی فرمان لگے نہیں دائیو تساں کدی نہیں ویکھیا ہن بڑا موقع جے رج کے ویکھ لو رج کے تک لو تساں کدی نہیں ڈٹھا ایڈا سونا اج ویکھ لو ویکھو کیڈا سونا ماہی ہے ویکھو کیڈا سونا ماہی ہے نال لاڑا جنتا دا نال عرشاں دا راہی ہے نال عرشاں دا راہی ہے نال یہ نال عرشاں دا راہی ہے نال عرشاں دا راہی ہے دائیاں جڑیاں سن حضرت حوا نے حضرت آسیہ نے حضرت سارہ نے حضرت مریم نے ایک ہی آندیاں نے نی اکھاں ویکھ لو نی زلفاں ویکھ لو روغن تے تیل لگا ہویا ہے اکھاں ویکھو ماں زاگ دا کاجل تے کجلا اللہ نے پا کے کلیا ہویا ہے تے جدوں ویکھیا نے تاجدار گولڑا رحمت اللہ علیہ تھے بھی بولے فرماندے نے کی وے دیاں پئیاں میرے محبوب دیاں اکھاں وال غور نال ویکھ لو تو نین کٹورے نے دو نین کٹورے نے دو نین کٹورے نے دو نین کٹورے نے میرے آقا دے دو نین کٹورے نے سرما تگا دائے مازاگ دے ٹورے نے مازاگ دو نین کٹورے نے اللہ کے ولی کے کلام کی بھی کیا بات ہے دو نین کٹورے کٹورے نے دو نین دو نین دو نین دو نین دو نین کٹورے نے یہ سرما تگا دائے مازاگ دے ٹورے نے مازاگ دے ٹورے نے تے تائیاں
کدی گلاں ویکھن کدی ہونٹ ویکھن کدی ٹھوڑی ویکھن کدی اکھاں ویکھن کدی کان ویکھن کدی سینہ انور ویکھن نی آمنہ نی حوا قرآنی نی آشان ویکھ نی آسیہ نی آشان ویکھ نی مریم نی آ ویکھ تاجدار گھوڑا رحمت اللہ علیہ پھر نہ رہ سکے پھر آپ بولے فرماندے نے دائیو میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی کیڑی کیڑی شان بیان کرو گیا گل مکدی کیوں نہیں مکان دے دیا کہ کوئی مثل نہ ڈھولن دی کوئی مثل دی کوئی مثل نہ ڈھولن دی کوئی مثل نہ ڈھولن دی کوئی مثل پڑھو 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 انہیں اتھو حساب لگدا تسی کنے کو پڑھ دے ہو پہ کوئی مثل دی کوئی مثل نہ ڈھولن دی اے چپ کر میرے علی ایتھے جا نہیں بولن دی ایتھے جا نہیں بولن دی ایتھے جا نہیں ایتھے جا نہیں بولن دی ایتھے جا نہیں بولن دی تاجدار گھوڑا پھر بولے فرماندے نے دائیو کیڑی کیڑی گل کرو گی